ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا ونشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الله اصطفى آدم ونوحا وآل إبراهيم وآل عمران على العالمين صدق الله العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا رسول الله عزیزانِ محترم ساڑھے ضلع حافظ آباد دی بہت بڑی علمی شخصیت آپ دے سامنے اپنے علمی شہزارات الزہب آپ نو عطا فرما رہے سن اور آپ انہ تو مستفید ہو رہے سو تو علمی گفتگو جو عقائد اہل سنہ دے مطابق آپ نے سماعت فرما لئی اور جو ساڑا مقصد سی محفل دے مقاصد وچوں انہیں جو ایک مقصد تو سامپا لیا بندہ ناچیز اگلا حصہ چند گزارے شاد دا آپ دی خدمت وچ پیش کرے گا اللہ فرما دے نے ان اللہ اصطفا بھائی صاحب ایمان عقیدہ شریعت یہی ہے کہ انسان سب برابر ہے حضور نے اپنے آخری خطبہ دے اندر جس دا تقریر دے اندر علامہ صاحب ریفرنس کوٹ کر رہے سن اس چیز دا وضاحت نال بیان فرمایا کہ یا معشر قریش
ان اللہ قد اذهب عنکم نخوۃ الجاہلیہ، اے قریش دے لوگو، تواڈے اندر جو وڈیائی اور تکبر سی نا ذات دا اور اپنے سپیریئر ہون دا اور بڑا ہون دا، اللہ نے اس نو ختم کر دیتا۔ الناس من آدم و آدم من تراب، لوگ آدم دی اولاد نے اور آدم مٹی چلی۔ کسے عربی نو کسے اجمی تے، کسے اجمی نو کسے عربی تے، گورے نو کالے تے اور کالے نو گورے تے کوئی فوقیت نہیں، تمام انسان برابر۔ بدقسمتی اس چیز اے وے کہ ان پڑھ تے اس چیز نو چلو ذہن وچ رکھ دے گی، ساڈے پڑھے لکھے ڈگری ہولڈر جاہل وی اجے اس جگہ تے پھنسے نے کہ جی میں فلانی ذات ہاں، میں اچھی ذات ہاں تے میں نیمی ذات ہاں۔ بابے آندے نے اتھے عملاں دے ہونے نے نکھیڑے، کسے نہیں تیری ذات پوچھے۔ بھائی ذاتاں کی نہیں، کوئی بلال دی عظمت ذات دی وجہ تے؟ تو ابو لہب ذات اور قبیلے دے اعتبار نال تا مکے چ اچیا منیا میں شمار ہوندا، تو پھر سرداری اون ملنی چاہیے دی، بلال نو تے نہیں ملنی چاہیے۔ مگر سرداری ملی تو ملی بلال۔ حضور فرماتے ہیں ان اللہ لا ينظر الى صوركم ولا الى اجسادكم ولكن ينظر الى قلوبكم واعمالكم۔ اے لوگو، اللہ تہاڈیاں پرسنالٹیاں تے ذاتاں نہیں ویندا، اللہ تہاڈے دل ویندا تے عمل ویندا۔ دین دے اندر کسے بندے نو قبر وچ اس وجہ تو نہیں کٹیا جائے گا کہ اے مسلم شیخ ہے، تے کسے نے اس وجہ تو چھڈیا نہیں جائے گا بھائی بٹی صاحب یا شاہ ہو رہی نا، عمل پوچھے جانا۔ اور تواڈے اعمال اللہ دے سامنے پیش کیتے جان۔ انسان نو جنہاں چیزاں دی وجہ تو دوسرے انساناں تے فوقیت حاصل ہوندی ہے، وہ ہے ان اکرمکم عند اللہ اتقاکم، وہ ہے قل هل یستوی الذین یعلمون والذین لا یعلمون، عالم جاہل تو افضل ہے، والعبد مؤمن خیر من مشرک۔ تو ترتیب ایسی بنی کہ کافر نالوں مسلم افضل ہے اور مسلم وچوں صاحب علم فضیلت والا ہے، اور صاحب علم وچوں جو صاحب تقوی ہے وہ فضیلت والا ہے۔ تو فضیلت ہے مگر وہ بنیاد اے چیزاں نے جڑیاں قرآن کریم وچ خالق نے خود بیان کی تھی۔ اور ایک اور چیز، کسی چیز تو بھی ہٹ کے کچھ ہستیاں وہ نے جنہاں نو اللہ نے مصطفی نال اخیار آکھیا ہے، انہاں نو اس آپ چن لیا ہے، اس دی مرضی ہے۔ جس انسان بنائے نے تے برابر بنائے نے، اس دا اپنا، اس دی اپنی چاہت ہے، اس دی اپنی رضا ہے، اس دی مرضی ہے۔ کہ اللہ فرماتے ہیں ان اللہ ہستفا آدم، ہم نے آدم کو چن لیا ہے، آدم کو بلند کر لیا ہے، چن لیا ہے، استفا کر لیا ہے۔ ونوحا، نوح نو اللہ چن لیا، چناؤ دا مطلب ہے کہ اللہ انہاں نو دوسرے نالوں برتر کر لیا ہے، فوق کر لیا ہے، استفا کر لیا ہے، چن لیا۔ وآل ابراہیم، پہلے دو نبیوں دے ذکر فرمائے لیکن تیسری جگہ تے فرمایا آل ابراہیم، ابراہیم دی آل نو چن لیا۔ اللہ بھائی ہن اسی تے نہیں نہ بول سکدے کہ مالکہ ساری آل نو کیوں چن لیا، اور اس دی چونکہ تفسیر ہے کہ ساری آل تو مراد وہ نے، حضرت ابراہیم علیہ السلام نے دعا فرمائی سی نا،
یا اللہ میری اولاد نو بھی امام بنا. قال لا ینال احد الظالمین, کیدی تفسیر ہے مگر کی ضرورت فی الحال میں محسوس نہیں کر رہا. وقت آپ دا بڑا قیمتی ہوندا ہے, اسی تے ویل لیا. ہاں جی فجر پڑھ کے سویدا ہے پھر ساڈا کیڑا جٹاں دے ہوندے نے شاموں پیچھے کویڑا کیڑا ہے. سانو تے کوئی نہیں ہوندی, تساں تہاڈا خیال رکھنے آں گے, تساں سویرے اٹھ کے دکاناں کھولنیاں, کاروبار کرنا, بزنس کرنا. بھائی تسی کماؤ گے تے مولوی کھان گے نا, لہذا تمہیں جلدی چھوڑنا چاہیے تاکہ تسی کل بھی آ جاؤ. مگر ہوں کچھ گلان بھی تو تمہیں دسنیا, آخر اتنا سارا پلیٹ فارم انکریز کیتا ہے, پھر کچھ تو تمہیں دسنا بھی چاہیے نا جانے من. تو اللہ نے آل ابراہیم نو چنیا, وآل عمران, اور حضرت عمران دی اولاد نو چنیا, ومریم ابنت عمران التی احسنت فرجہا. آل عمران نو چن لیا, حضرت عیسیٰ علیہ السلام, حضرت مریم, آل عمران چن لیا. اب کوئی اعتراض نہیں کر سکتا کہ ربا انہاں نو کیوں چنیا. بس جڑے منن والے انہاں دا کام ہے جنہاں نو مالک چن لین انہاں نو مان لینا. دیکھو نا بھائی میں ایک گل کرتا ہوں نا تقاریر دے دوران, مالک چن لین نا, اللہ جنہاں نو چنے انہاں تے بھی اعتراض نہیں کریدا, جنہاں نو حضور چن لین انہاں تے بھی اعتراض نہیں کریدا. اگر آپ ہضم کر سکو اچھا یقیناً آپ کر جاؤ گے, تو جس نو حضور اپنا علم دین واسطے چن لین اور فرمان لاؤتین ہذہ الرایۃ غدا رجلا یفتح اللہ علی یدہ, کل جھنڈا اس نو دیاں گا جیدے ہاتھ تے فتح ہوئے گی, تو حضور تمام صحابہ چو علی پاک نو چن لین, تو علی پاک دے علمدار ہوتے بھی اعتراض نہ کرو. اگر حضور فرمان مرو ابا بکر فلیصلی بالناس کہ ابو بکر نو میرے مسلے تے کھڑا کر کے اپنا امام مان لو, تو صدیق دی امامت تے بھی اعتراض نہ کرو, کیونکہ اے چناؤ ساڈے نہیں, اے چناؤ مالکاں دے, اللہ تے اللہ دے رسول دے چناؤ نے, انہاں دی اختصاص ہے, انہاں دی اے پسند ہے, انہاں دی چوائس ہے. ساسی انہاں دی چوائس ہے کہ بولنا نہیں نا, اے سائیاں دی مرضی ہے. جنوں بستر تے سلان اے بھی انہاں دی مرضی ہے, جنوں اپنے روضے چ سلان او بھی انہاں دی مرضی ہے, جنوں گھر سلا جان اے بھی انہاں دی مرضی ہے, جنوں گھروں نال رلا لین اے بھی انہاں دی مرضی ہے, جنوں بیٹی دا رشتہ دے دین اے بھی انہاں دی مرضی ہے, جدے کولوں اپنے واسطے لے لین اے بھی انہاں دی مرضی ہے. ساڈا کام اوتھے اعتراض کرنا نہیں بنتا, ساڈا کام مننا بنتا ہے, اسی منن والے ہاں, اعتراض کرنے والے نہیں. ہے توجہ, یخلق ما یشاء و یختار, اللہ جنوں چاہندا ہے جویں دا بناندا ہے, تے اوناں بنیا وچوں جنوں اختیار کر لوے چن لوے کہ اودی اپنی پسند ہے, او خالق نے چن لیا. فرمایا آل عمران بھی اور آل ابراہیم بھی چن لے. پھر ایک آیت اور دے اندر اس نال ملدے جلدے مفہوم ہے, کہ الفاظ تھوڑے الگ نے مگر چیز ایک ہی ہے. کیا فرمایا, یا بنی اسرائیل اذکروا نعمتی التی انعمت علیکم وانی فضلتکم علی العالمین. اے یعقوب علیہ السلام دی اولاد, فضلتکم علی العالمین, میں تانوں جہاناں تے فضیلت دتی. تو بھائی کوئی بندہ اعتراض نہیں کر سکتا کہ اے اللہ تو یعقوب علیہ السلام دی اولاد نوں جہاناں تے فضیلت کیوں دتی. اور اس دے مفہوم دی ملدی جلدی اور آئے, اللہ فرماتا ہے یا مریم ان اللہ اصطفاکی, اے مریم اللہ نے تمہیں چن لیا ہے, وطہرک اور تمہیں طاہرہ بنایا ہے, واصطفاک علی نساء العالمین اور سارے جہان کی عورتوں کا تمہیں سردار بنا دیا ہے. اگر اللہ بنا دیتا ہے تو بھائی یہ ووٹاں نال تے نہیں بنے,
ਸਾਡੀ ਸਾਡੀ ਡਿਊਟੀ ਕੀ ਹੈ? ਮੇਰੇ ਜੈਸੇ ਅਦੀਮੁਲ ਇਲਮ ਬੰਦੇ ਵਾਸਤੇ ਇਹ ਨਹੀਂ ਸਮਝਾਉਣਾ ਚਾਹੁੰਦੇ ਵੀ ਸਾਡੀ ਡਿਊਟੀ ਇੰਨੀ ਹੈ ਕਿ ਜਿਹਨੂੰ ਉੱਚਿਆਂ ਆਖੇ ਉਹਨਾਂ ਨੂੰ ਉੱਚਿਆਂ ਮੰਨ ਲਓ, ਜਿਹਨਾਂ ਨੂੰ ਬਰਾਬਰ ਆਖੇ ਉਹਨਾਂ ਨੂੰ ਬਰਾਬਰ ਮੰਨ ਲਓ। ਬਈ ਸਮਝ ਆ ਰਹੀ ਨਾ ਆਪ ਨੂੰ? ਅਗਰ ਇਹ ਟਵਿਸਟ ਯਾਨੀ ਹੈ ਇਸ ਦਾ ਹਾਸਲ ਹਾਸਲ ਕਲਾਮ ਜੁਮਲਾ ਕਿਆ ਹੈ ਕਿ ਅਗਰ ਇਬਰਾਹੀਮ ਦੀ ਔਲਾਦ ਆਪਣੇ ਜ਼ਮਾਨੇ ਦੀਆਂ ਲੋਕਾਂ ਵਿੱਚ ਚੁਣੀ ਹੋਈ ਹੈ ਔਰ ਬੁਲੰਦ ਹੈ, ਔਰ ਹਜ਼ਰਤ ਇਮਰਾਨ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਉਹਨਾਂ ਦੀ ਔਲਾਦ ਆਪਣੇ ਜ਼ਮਾਨੇ ਦੇ ਲੋਕਾਂ ਵਿੱਚ ਚੁਣੀ ਹੋਈ ਹੈ ਔਰ ਬੁਲੰਦ ਹੈ, ਔਰ ਹਜ਼ਰਤ ਯਾਕੂਬ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਉਹਨਾਂ ਦੀ ਔਲਾਦ ਆਪਣੇ ਜ਼ਮਾਨੇ ਦੇ ਲੋਕਾਂ ਵਿੱਚੋਂ ਫਜ਼ੀਲਤ ਵਾਲੀ ਹੈ, ਤੋ ਆਕਾ ਕਰੀਮ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਾਲੀ ਵਸੱਲਮ ਦੀ ਆਲ ਔਰ ਔਲਾਦ ਸੁਬਹ ਕਿਆਮਤ ਤੱਕ ਤਮਾਮ ਇਨਸਾਨਾਂ 'ਤੇ ਫਜ਼ੀਲਤ ਰੱਖਦੀ ਔਰ ਚੁਣੀ ਹੋਈ। ਕਿਉਂ? ਆਲ ਇਬਰਾਹੀਮ ਵੀ ਅਜ਼ਮਤ ਵਾਲੇ ਨੇ ਹਜ਼ਰਤ ਇਬਰਾਹੀਮ ਦੀ ਵਜ੍ਹਾ, ਹਜ਼ਰਤ ਇਮਰਾਨ ਦੀ ਔਲਾਦ ਹਜ਼ਰਤ ਇਮਰਾਨ ਦੀ ਵਜ੍ਹਾ, ਹਜ਼ਰਤ ਯਾਕੂਬ ਦੀ ਔਲਾਦ ਹਜ਼ਰਤ ਯਾਕੂਬ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਦੀ ਵਜ੍ਹਾ। ਤੋ ਫਿਰ ਹਸਨ ਔਰ ਹੁਸੈਨ ਬੁਲੰਦ ਹੋਣਗੇ ਹਜ਼ੂਰ ਦੀ ਵਜ੍ਹਾ। ਔਰ ਇਹਦੇ ਉੱਤੇ ਇੱਕ ਜੁਮਲਾ ਅਰਜ਼ ਕਰਾਂ, ਹਜ਼ੂਰ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਇਨਨ ਅੱਲਾਹ ਖਲਕਲ ਖਲਕ ਫਜਅਲਨੀ ਫੀ ਖੈਰ, ਅੱਲਾ ਨੇ ਮਖਲੂਕ ਪੈਦਾ ਕਰਕੇ ਮੈਨੂੰ ਬਿਹਤਰੀਨ ਮਖਲੂਕ ਇਨਸਾਨਾਂ 'ਚ ਰੱਖਿਆ, ਫਿਰ ਇਨਸਾਨਾਂ ਦੇ ਤੌਰ ਤਬਕਾਤ ਬਣਾਏ ਅਰਬੀ ਔਰ ਅਜਮੀ, ਮੈਨੂੰ ਅਰਬਾਂ 'ਚ ਰੱਖਿਆ, ਫਿਰ ਅਰਬ ਦੇ ਕਬੀਲੇ ਬਣਾਏ ਔਰ ਮੈਨੂੰ ਬਿਹਤਰੀਨ ਕਬੀਲੇ ਕੁਰੈਸ਼ 'ਚ ਰੱਖਿਆ ਔਰ ਕੁਰੈਸ਼ ਦੇ ਘਰ ਬਣਾਏ। ਅਨਾ ਖੈਰੁਹੁਮ ਨਫਸਨ ਵਾ ਖੈਰੁਹੁਮ ਬੈਤਾ, ਫਰਮਾਇਆ ਮੈਂ ਆਪ ਵੀ ਉੱਚਾ ਮੇਰਾ ਘਰਾਨਾ ਵੀ ਉੱਚਾ, ਮੈਂ ਵੀ ਉੱਚਾ ਤੇ ਮੇਰਾ ਘਰਾਨਾ ਵੀ। ਬਈ ਜਦੋਂ ਸਾਈਆਂ ਆਪ ਫਰਮਾ ਦਿੱਤਾ ਕਿ ਮੈਂ ਉੱਚਾ ਤੇ ਮੇਰਾ ਘਰਾਨਾ ਵੀ, ਬਈ ਅਲਾਮਾ ਇਰਫਾਨ ਸਾਹਿਬ ਇੱਕ ਜੁਮਲਾ ਤੁਹਾਡੀ ਆਮ ਬੰਦਿਆਂ ਨੂੰ ਨਹੀਂ ਨਾ ਸੁਣਾਉਣਾ, ਫਿਰ ਉਹ ਆਖਣਗੇ ਸਾਨ ਪਤਾ ਨਹੀਂ ਕਿਉਂ ਸੁਣਾਉਂਦੇ ਨੇ, ਆਪਸ ਵਿੱਚ ਹੀ ਸੁਣਾ ਲੈਂਦੇ ਹਾਂ। ਵੈਸੇ ਸੁਣ ਤੇ ਤੁਸੀਂ ਵੀ ਰਹੇ ਹੋ, ਲੇਕਿਨ ਮੈਂ ਮੁਖਾਤਬ ਇਹਨਾਂ ਨੇ ਇਸ ਤੋਂ ਕਰ ਲਿਆ ਵੀ ਤੁਹਾਡੇ ਜ਼ਿਹਨ 'ਚ ਕੋਈ ਹੋਰ ਗੱਲ ਨਾ ਆ ਜਾਵੇ। ਅਲਾਮਾ ਨਿਭਾਨੀ ਰਹਿਮਤੁੱਲਾ ਅਲੈ ਇਰਸ਼ਾਦ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ, ਅਲਾਮਾ ਨਿਭਾਨੀ, ਮੈਂ ਇਸ ਤੋਂ ਮਹਿਸੂਸ ਨਹੀਂ ਕਰਦਾ, ਮੈਂ ਇਸ ਤੋਂ ਤੁਹਾਡੇ ਤੋਂ ਪੁੱਛ ਲੈਂਦਾ। ਅਲਾਮਾ ਨਿਭਾਨੀ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਕਿ ਹਜ਼ੂਰ ਪਾਕ ਨੇ ਇਰਸ਼ਾਦ ਫਰਮਾ ਰੱਖਾ ਹੈ, ਔਰ ਅਲਾਮਾ ਨਿਭਾਨੀ ਨੇ ਇਸ ਨੂੰ ਅਹਲੇ ਸੁਨਤ ਦੇ ਬਹੁਤ ਬੜੇ ਆਲਮ ਸੂਫੀ ਪੀਰ ਮੁਫਤੀ ਇਮਾਮ ਅਬਦੁਲ ਵਹਾਬ ਸ਼ਾਹਰਾਨੀ ਦੇ ਹਵਾਲੇ ਨਾਲ, ਯਾਨੀ ਅਲਾਮਾ ਨਿਭਾਨੀ ਨੇ ਇਸ ਨੂੰ ਅਲਾਮਾ ਸ਼ਾਹਰਾਨੀ ਦੇ ਹਵਾਲੇ ਨਾਲ ਲਿਖਿਆ ਕਿ ਰਸੂਲੇ ਪਾਕ ਨੇ ਇਰਸ਼ਾਦ ਫਰਮਾਇਆ ਕਿ ਅਗਰ ਕੋਈ ਬੰਦਾ ਮੈਨੂੰ ਤੋਹਫਾ ਦੇਣਾ ਚਾਹੇ ਇਸ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਕਿ ਮੈਂ ਕਿਆਮਤ ਵਾਲੇ ਦਿਨ ਉਸਦੀ ਸ਼ਫਾਤ ਕਰਾਂ, ਉਹ ਮੇਰੀ ਔਲਾਦ ਹੀ ਚੁੱਕੀ ਸਿੰਨ ਦੇਵੇ ਮੇਰੇ ਤੱਕ ਪਹੁੰਚ ਜਾਏਗਾ ਔਰ ਮੇਰੀ ਸ਼ਫਾਤ ਦਾ ਹੱਕਦਾਰ ਠਹਿਰੇਗਾ। ਕਿਉਂਕਿ ਤਮਾਮ ਆਲੇ ਰਸੂਲ ਹਜ਼ੂਰ ਦਾ ਜੁਜ਼ ਨੇ ਔਰ ਹਜ਼ੂਰ ਆਪਣੀ ਆਲ ਦਾ ਕੁੱਲ ਨੇ, ਤਮਾਮ ਆਲੇ ਰਸੂਲ ਅਜਜ਼ਾਏ ਰਸੂਲ ਨੇ ਔਰ ਹਜ਼ੂਰ ਉਹਨਾਂ ਦਾ ਕੁੱਲ ਨੇ। ਵੈਸੇ ਸ਼ਹੀਦਾਂ ਦੇ ਦੇਣ ਵਾਲੀ ਗੱਲ ਵੀ ਸੁਣਾਵਾਂਗੇ, ਤੁਸੀਂ ਪਰੇਸ਼ਾਨ ਨਹੀਂ ਹੋਣਾ, ਤੇ ਦੂਜਿਆਂ ਨੇ ਇਸ ਤੋਂ ਨਹੀਂ ਸੁਣਾਇਆ ਮੁਹੰਮਦ ਆਖਿਆ ਸਾਡੇ ਤੋਂ ਮੰਗਦੇ ਨੇ। ਬਾਈ ਸਾਹਿਬ ਇਹ ਮੇਰੇ ਆਕਾ ਕਰੀਮ ਸਰਕਾਰ ਦੇ ਫਰਾਮੀਨ ਨੇ ਆਪਣੀ ਆਲ ਦੇ ਬਾਰੇ, ਹਜ਼ੂਰ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਕਿ ਅਗਰ ਕੋਈ ਆਦਮੀ ਮੇਰੀ ਆਲ ਨਾਲ ਮੁਹੱਬਤ ਕਰੇ ਔਰ ਉਹਦੇ ਕੋਲੋਂ ਬਦਲਾ ਨਾ ਦੇ ਸਕਣ ਦੁਨੀਆਂ 'ਤੇ, ਉਸ ਦਾ ਬਦਲਾ ਕਿਆਮਤ ਵਾਲੇ ਦਿਨ ਮੈਂ ਦਿਆਂ। ਔਰ ਫਿਰ ਆਲੇ ਪਾਕ ਹਜ਼ਰਤ ਸਾਹਿਬ ਨੇ ਜਿਸ ਤਰ੍ਹਾਂ ਇਰਸ਼ਾਦ ਫਰਮਾਇਆ ਇਤਕਾਦਾਤ ਅਹਲ ਸੁਨਤ ਦੇ ਹਵਾਲੇ ਨਾਲ, ਜਿਨ੍ਹਾਂ ਜਿਨ੍ਹਾਂ ਉੱਤੇ ਜ਼ਕਾਤ ਹਜ਼ੂਰ ਨੇ ਹਰਾਮ ਕੀਤੀ ਹੈ ਫਤਵੇ ਦੇ ਇਤਬਾਰ ਨਾਲ, ਤੇ ਉਹ ਸਾਰੇ ਆਲੇ ਬੈਤ ਸ਼ਾਮਲ ਹੋ ਗਏ, ਆਲੇ ਸ਼ਾਮਲ ਹੋ ਗਏ ਕਿਉਂਕਿ ਹਜ਼ੂਰ ਨੇ ਉਹਨਾਂ ਨੂੰ ਜ਼ਕਾਤ ਲੈਣ ਤੋਂ ਮਨਾ ਕਰਨਾ।
جنہوں زکات لین تو منع کیتا فتوے دے مطابق وہ سرکار دی اہل بیت دے اندر شامل ہو گئے. ہندی ساری اولاد ہی اپنی پر اولاد وچ بھی کچھ ایسیاں ہستیاں ہوندیاں نے جنہاں نال بڑا پیار ہوندا ہے. جی حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ آپ فرما دین کہ نبی پاک سرکار نو میں دیکھا کہ امام حسن چھوٹے سن امام حسین تے انہاں دے منہ چوں لواب نکلدا سی. لواب سمجھ دو نا چھوٹے بچیاں دے منہ چوں نکلدا ہے. تو حضرت ابو ہریرہ فرما دین کہ حضور اس نو انج چوستے سن جویں کھجور چوسی جاندی. اللہ اکبر. بھائی آپ اندازہ لگاؤ نا ذرا کہ حضور سرکار آپ نو محبت کیسی سی حضرت امام حسن اور امام حسین. اسی تے پھر حضور دے فرامین تو اندازہ لگانا ہے نا انہاں دی محبت دا اور حضور دے عمل تو اندازہ لگانا ہے. بعد لوگ سمجھ دیں کہ اچھا ایک اور عرض کرا جھوٹ اسی نہیں بولنا گل سنت نے جھوٹ نہیں بولتے مگر اسی او ہی فضائل بیان کرانگے جڑے اہل سنت دیا کتاباں وچ لکھے. تے باجی جی وہ بھی پورے سمجھ لئیے تو ڈھیر سارے ایک صرف سنو اور اس نو سمجھ لو. میرے نبی پاک سرکار ممبر تے جلوہ گھر سن حضور ممبر تے بیٹھے سن ایک تے حضور نے تے دوجا ممبر تے میں ایک کہنے کوئی قباحت محسوس نہیں کرتا میرا وجدان ہے میرا ذوق ہے میرا عقیدہ ہے کہ اسی ممبر تے بویے تے ساڈی شان ہے حضور ممبر تے بان تے ممبر دی شان ہے کہ حضور بیٹھے نے حضور ممبر تے بیٹھے نے اور کیا وہ اکھاں ہون دیاں جنہاں وہ منظر تکیا ہوئے گا جدوں میرے حضور ممبر تے جلوہ گر ہوگا. اور کیسے خوش نصیب وہ نمازی سن جنہاں نوں سرکار دے پیچھے نماز نصیب ہوئی. جمعے دی نماز ہوئے مسجد نبوی ہوئے ریاض الجنہ وچ صحابہ بیٹھے تو فرما دے اور جویں اے تہاڈا مطلب اے سائڈ ہے نا ساڈی مسجد اس سائڈ تے رسول پاک سرکار دا اور حضور دے حجرے دے نال ہی اماں فاطمہ زہرا پاک دا حجرا سی. ایک جملہ نوٹ کرو بی بی زہرا پاک دے دروازے نے سامنے مسجد دی اڈلی دیوار نال ابو بکر صدیق دا حجرا سی. آپ نو اللہ مدینے شریف لے جائے تو اتنے جس طرح تسی اتنے لکھا نا ابو بکر صدیق اے ساڈی مسجد اس طرح اتنے لکھا ہے کہ اے جگہ جڑی ہے ابو بکر صدیق دی کھڑکی والی جگہ ہے خوخہ ابی بکر. تو امام حسن اور حسین کدی گھر نہ ہونا تے ڈھونڈنا ہوئے آنا بھی کدے نے تو آخیا جانا سی کہ ابو بکر صدیق دے گھروں پتا کرو ادے ہونے تے ابو بکر صدیق دے گھر والے اگر گھر نہ ہونا حضرت اسماء بنت امیس تے آخیا جانا سی پتا کرو حضور دے گھر گئے ہونے نے کوئی خدمت کر رہے ہونے نے سیدہ زہرا پاک کیونکہ اے مائی صاحبہ تے اما فاطمہ زہرا آپس وچ گہریاں سہیلیاں سن. تو جدو خواتین سہیلیاں ہون تے بچے پھر ایک دوسرے دے گھراں وچ آندے جاندے رہے آپ نو سمجھ آ گئی نا مسئلہ. حضور ممبر تے نے اور خطبہ ارشاد فرما رہے تقریر فرما رہے حجرہ شریف دا پردہ ہٹیا جا الحسن والحسین وعلیہما قمیصان احمران امام حسن اور حسین حجرے چوں نکلے اور آپ نے سرخ رنگ دیاں قمیضاں پہن رکھیاں سن. او بھائی صاحب سن دے پئے ہو شہزادے کتے سونے لگدے ہون گے اس لباس سے. تو جو راوی نے اے جملہ کاش آپ یاد فرما لو کہ آل رسول دی شان وچ جتنی احادیث ہیں وہ ساریاں صحابہ عمر دی ظاہر ہے حضور تو سنن والے تے ہے ہی صحابہ انج تے میں نہیں پڑھیا کہ حسن دی شان حسین بیان پہ کرتے ہیں کہ نانا جی حسین نو انجا کہتے ہیں نانا جی حسن پاک نو انجا کہ اے ابو بکر تے عمر تے عثمان ہی دستے سن کہ آل رسول ہیں اور
میرا یہ نہیں میں دستے سن کردے بھی سن. مثلا علامہ ابن حجر مکی رحمۃ اللہ علیہ لکھتے ہیں کہ حضرت عمر تے حضرت عثمان ایک گلی وچ بازار وچ پہ چلتے ہونا نا تے کوئی حضور دی اہل بیت دا کوئی فرد آ جایا تو آپ سواری تے سوار ہونا تے تھلے اتر جاندے. اب پاجی تسی تے سکوٹر کولوں پجا کے لنگ جاندے ہو نا, لیکن عمر پاک تے عثمان پاک گھوڑے تو تھلے اتر جاندے سن. مینو سوال دا جواب دے, وہ تھلے کیوں اتر دے سن؟ کی وجہ سی کہ اس تو حضرت عمر تے عثمان گھوڑے تو تھلے اتر جاندے سن؟ آلے رسول دا کو فرد آ رہا تھلے ہو جاؤ کیوں؟ وہ اس واسطے اتر دے سن کہ شریعت منع نہیں کر دی پر محبت دا تقاضا ہے. یار دے اجزا آن تے انہاں تو اونچیا نہیں ہونا, انہاں تو نیویا ہونا چاہیے. حضرت عمر پاک دے دور وچ چونکہ فتوحات دا ایک سیلاب آیا سا, مال غنیمت بہت آ گیا, آپ نے ایک منشی دی ڈیوٹی لائی, بھائی تو نام لکھ کے دے جنہ دے وظائف مقرر کیے. جدو اس نے لکھ کے دیتا نا, آپ نے فرمایا بھائی تو ٹھیک نہیں لکھیا. کیوں ٹھیک نہیں لکھیا؟ سرکار کوئی غلطی ہوئی ہے؟ فرمایا آل رسول دے ناما تو اتے کسی اور دا نا نہیں ہونا چاہیے. صحابہ انج بندے سن آل رسول. فرمایا اتے نام حضرت عباس دا تے مولا علی سرکار دا تے پھر حسن حسین دا لکھو, باقی بعد ہے. تو آپ مسئلہ سمجھئے, حضور خطبہ دیندیاں نظر اٹھی تے حسن اور حسین پاک تے گئی. تو آپ چونکہ بالکل اجے بچپنا سی, تو چھوٹا بچہ جدو نواں نواں چلدا سکھدا ہے نا, وہ چلے تے لڑکھڑاندا ہے. جدو دروازے چوں شہزادے نکلے نا تو لڑکھڑائے, حضور جمعہ دا خطبہ چھڑ دیتا. اس تو علاوہ اور میں کوئی تقریر تو نہیں سنانی. اج دی دیہاڑے صرف یہ سمجھو کہ حسن تے حسین ہی آئے نا. میرے نبی پاک سرکار نے خطبہ چھڑ دیتا ہے, منبر چھڑ دیتا ہے. اللہ دے نبی تو زیادہ کون جاندا ہے کہ خطبے دی اہمیت کی ہے؟ اور جنہ دے گھر خطبہ آیا ہے انہاں تو زیادہ کون جاندا ہے منبر دی تے خطبے دی اہمیت کی ہے؟ سرکار نے منبر بھی چھڑیا ہے, خطبہ بھی چھوڑ دیتا ہے. ہائے ہائے بھائی, خطبہ پڑھنا سننا بھی تے فرض ہے نا. حضور نے چھوڑ دیتا ہے بھائی, کیوں؟ حضور دے خطبے وچ حسین آ گئے نے, حضور دے خطبے وچ حسن آ گئے. حسن تے حسین نو شیعہ دے کھاتے نہ پاؤ, حسن تے حسین ساڈے نے. ایک کسی دی پراپرٹی اور ملکیت نہیں, فلانا کار آندا ہے ساڈا دعویٰ ہے, کوئی کسی دا دعویٰ نہیں. قیامت والے دن پتا لگنا ہے حسن تے حسین نو تے بندے آندے رہنے پا وہ ساڈے نے, انہاں کنہاں نو آکھنا ہے بھائی آ ساڈے جے. ہاں اج کل تے سارے ہی آندے نے اسی حسینی ہاں, اسی حسینی ہاں, اسی حسینی ہاں. او میں کہ کھلو جاؤ, قیامت آ لین دیو, تے یا قیامت تو پہنا امام مہدی نو آ لین دیو. نکھیڑے ادو ہی نکل جانے نے جدو امام مہدی آنا ہے, انہاں اوویں دس چھڑنا ہے آ ساڈے مرید نے تے آ ساڈے مرید نہیں. بندے ایویں غصے سوا کے دری بدے ہوندے نے, باجی اسی انہاں تے غصہ رکھیا. میں کہ ویکھی کدے غصے نال کٹیندا نہ رہی, آ لین دے سائیاں نو, پھر پتا لگنا ہے کہ ساڈے نوکر کیڑے. ہاں جی, آپ اس دی اہمیت نو نہیں محسوس فرما رہے. میں چاہندا سا کہ آپ دی لطافت ال توجہ کر دیو کہ حضور منبر چھوڑ دیتا ہے, خطبہ چھوڑ دیتا ہے, اور سرکار اتھے گئے جتھے حسن اور جتھے حسین سن, اور دوہاں نو اٹھا لیا, ایک نو اس پاس ایک نو اس پاس, تے منبر تے اپنے نال با لیا. تو اگلی تقریر پھر امام حسن اور حسین دی شان وچ کیتی ہے. توجہ ہے کہ نا بھائی صاحب, اگلی تقریر اس تو اگے جڑی تقریر منبر تے بیٹھ کے کیتی ہے نا, اگے بھاوے جیڑا موضوع پہ چلدا سی ہن موضوع حسن تے حسین چل رہا ہے. یہ مطلب ہویا جمعے دی تقریر وچ
حسن تے حسین دی شان بیان کرنا میرے محبوب نبی دی سنت مبارکہ ہے، لیکن مولوی نہ کرے گا بھائی، مولوی سوسرے کو لگتا ہے کہ اگر ہم ذکر حسین کریں گے تو ہم ادھر کی شمار نہ ہو جائیں گے۔ جو ہے کملیا تینوں سمجھ نہیں آئی، میرے نبی پاک سرکار فرما دے صدق اللہ انما اموالکم و اولادکم فتنہ، حضور فرمانے اللہ سچ فرمایا کہ اولاد تے مال تہاڈی آزمائش ہے، ویکھو میرا پتر ایتھے لڑکھڑایا ہے۔ حضور فرمانے میرے کو گوارا نہیں ہویا، میں خطبہ چھڑ دیتا ہے۔ میرے عزیزہ میرے سجنا، جنوں میرا نبی خطبہ چھوڑ کے اٹھائے اس ہستی دا نام حسن تے حسین، تا بلیا تینوں سبق پڑھانا چاہنا وا، نہ پوچھئے کہ کیا حسین ہے، نہ پوچھئے کہ کیا حسین ہے، میرا بادشاہ حسین ہے۔ یہ بات کس قدر ہنسی جو کہہ گئے معین الدین کے دین کی پناہ حسین ہے۔ مل کے ذرا پیار نال کہیے میرا بادشاہ حسین ہے، کرم کی انتہا حسین ہے۔ یہ نہ بھائی مل کے میرا بادشاہ حسین ہے۔ سوال جب کیا گیا ہے کون تیرا رانما، تو میں نے کہہ دیا حسین ہے، تو میں نے کہہ دیا حسین ہے، میرا بادشاہ حسین ہے، کرم کی انتہا حسین ہے۔ سرداد نداد دست در دست یزید، حقا کے بنا الہ الہ است حسین، دین کی پنا حسین ہے، دین کی، ہاں جی، نہ پوچھئے کہ کیا حسین ہے، میرا باد۔ ایک جملہ بولاں گا پھر دوبارہ پڑھا گا، میرے حضور دی گود ایک آپ دے بیٹے نے ایک حضرت حسین نے، حضور نو انڑ پیار پہ کر دے نے، اتو سید الملائکہ تشریف لے آئے نے۔ سونے اللہ فرماتا ہے ایک رکھ لو ایک واپس جانا ہے۔ میرے نبی فرمایا میں اپنا پتر حسین دوار چھڑیا ہے، پاجی مال وار دیو شربت تقسیم کر دیو تانوں سلام ہے، پر حسین اوئے جتے دعا منا دے لال اپنا پتر واریا ہے۔ پھر تا کہنا وا سجنا نہ پوچھئے کہ کیا حسین ہے، میرا بادشاہ حسین ہے، کرم کی انتہا حسین ہے۔ یہ ہو چکا ہے فیصلہ، نہ دوسرا کوئی حسن، نہ دوسرا کوئی حسین ہے، میرا باد۔ بچوں ایک جملہ سنو میں دوبارہ پڑھا، آپ ایک جملہ سنو میں دوبارہ پڑھا۔ عزیزان من، تیرے تے میرے پاک نبی نے، اے دس لوا، اے کسی کتاب وچ نہیں لکھیا، میں کیا کو جی کیڑی کتاب وچ لکھیا، اے کوئی کتاب وچ نہیں لکھیا، اے دس کے چل پیا کرنا نا تاکہ تسی ذوق دا سودا اٹھا لو تے دوجا رہن دیا۔
عزیزان من میرے حضور نے ایک پتر دے کے حسین بچایا، حسین نے 72 دے کے نانے دا دین بچایا، تانیا نہ پوچھئے کہ کیا حسین ہے، بیر حق درخواہ کو خون غلطی دست پس بنا لا علا کر دی دست، دین کی بنا حسین ہے میرا بادشاہ حسین۔ اللہ اکبر۔ ایک ایک پنجابی جملہ یاد آ گیا، علی نانی وقار دو جگی اندر لج پالی دی تصویر دا نام حسین، دو جگی اندر لج پالی دی تصویر دا نام حسین، جے کفر دا سینہ چاک کیتا اس تیر دا نام حسین، در اصل اسلام دی دنیا تے تشہیر دا نام حسین، میں کیوں نہ پارس فخر کرا میرے پیر دا نام حسین، دین کی بنا حسین ہے میرا آسرا حسین ہے میرا بادشاہ۔ عزیزو، انشاءاللہ العزیز کل تو روانگی امام علی مقام مدینہ شریف تو میں اگے بیان کراں گا، آپ سب احباب وقت نال تشریف لیانا۔